اور دیکھنا میرے پاس شاید نے سوال کیتا آقا میر روٹی دے شاید نے روٹی منگی سرکار دے کے بلند کمبر روٹی دے کمبر آدھا کے نام دا روٹی دسترخوان علی بادشاہ دے کے بلند دسترخوان دے چھوڑ اے آدھا کے نام دا دسترخوان اس دے سرکار کو میں نے کچھ دے چھوڑ اے آدھا کے نام دا روچ کتار علی بادشاہ دے کے بلند کتار دے چھوڑ آ کے مہار اننے دے ہاتھ دے رکھے جدا اننے دے ہاتھ دے کائے